اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى۔ حضرات ذی وقار شادی دا موقع ہے اور آج ولیمہ بھی ہو چکا ہے۔ دعا کرو اللہ اس جوڑی اندر محبت الفت پیدا فرمائے، اللہ انہاں دو خاندانہ اندر محبت پیدا فرمائے، اور بڑی ہی خوشی دا موقع ہے کہ لوگ شادی دے موقع دے اللہ نو بھول جاندے ہیں، رسول پاک نو بھول جاندے ہیں، اور انہاں نے شادی کر کے بھی اللہ دے رسول نو یاد رکھیا ہے کہ اسی دین دی مجلس جانی ہے۔ اللہ پائی عبداللہ نو نیک سال نورینہ اولاد عطا فرمائے، اللہ انہوں نے ایسے سال اپنے گھر بیت اللہ دی زیارت فرمائے۔ حضرات دی وقار میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے موقع مناسبت دے نال خدا دور دور نال بھی تعلق نہیں، لیکن میں کوشش کراں گا کہ آخر تے او بھی عنوان دی کچھ نہ کچھ تو صاحباب دے سامنے ذکر کرا۔ اگر کوئی بندہ پریشان ہے نا، دکھی بندہ ہے، زندگی والو بڑا پریشان ہے، تے سورۃ الضحیٰ نو ترجمہ تفسیر نہ پڑھیا کر۔ ادھے اندر زندگی گزارن دا طریقہ سلیقہ موجود۔ لوگ جڑے ہیں نا شریکہ برادری اپنے بیگانے پہنا پائی، ایک کسے موقع دے بھی انسان نو جین نہیں دیتے۔ یہ مہندی کڈو تو تاد کہتے لو جی نہ کنجر خانہ کیتا ہے، تے جے جلسہ کراؤ تو کہا لگے ایڈے وڈے صوفی پہندے نہیں۔ یعنی کہ لوگاں دا مزاج، لوگاں دے رویے کسے نہ کسے موقع دے کسے دے دل نو ٹھیس پہنچانا۔ اس صورت نازل ہون دا سبب پتہ کی سرور کائنات جناب محمد پڑھنا پڑھنا درود پڑھنا پڑھنا باقی تو سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ دو تین راتاں تہجد دی نماز وارتے نہ اٹھ سکتے، نیند نہیں ہے، جاگ نہیں ہے۔ ہن کافرہ پتہ کی کیا کہ لو جی محمد صلی اللہ علیہ وسلم دے کول جڑا شیطان آندا سی وہ شیطان چھڑ گیا۔ کتنا بڑا کہ رسول پاک دے کول جڑا شیطان آندا سی وہ شیطان چھوڑ گیا۔ ہن تہجد یا نماز یا عبادت کوئی نہیں۔ اور ایسے حالات اندر جدو کوئی بھی اپنا نہیں، سارا جاگی دشمن، ادھو حوصلے دین والی ذات سی تے اللہ دی ذات سی۔ یہ ہوئی راوی حضرت جندب رضی اللہ تعالیٰ فرماندے نے دوسرا موقع یہ کہ کچھ لوگاں نے کافرہ نے نبی پاک دے کلو سوال کیتا، آپ نے فرمایا میں دساں گا۔ تو جواب اندر جناب جبریل امین وحی لے کے نہ آئے، لوگاں کہنا شروع کر دیتا لو جی یہ سچا نبی ہوندہ تے وحی دے ذریعے سانو خبر ضرور دیندہ۔ پتہ چل گیا کہ بعض اللہ مصطفیٰ علیہ السلام اے نبی سچا نہیں۔ یہ دو واقعات دی وجہ دو اللہ نے سورۃ الضحیٰ نازل فرمائی۔ تڑی توجہ میرے والے اور باہر نہیں ویکھنے، باہر صرف ایک ہی مہمان ہونے تھی آن کے بہ جانا۔ تقریر سننی ہے تو ٹھیک ہے، آپ مہمان فون کر کے بلا لیا، بیدار ہو، ہاتھ کھڑے کرو، پتہ تن پتہ ہو سٹھیالے جانے سے پیتی ہو گئے۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ یعنی کہ دو مواقع دو احادیث کی روشنی اندر اس سورت شان نزول ہے۔ تو جدو اس سورت نازل ہوئی ہے نا، اللہ فرماندے نے والضحیٰ سونیا محبوبہ تیرے رب نو قسم ہے کہ دی اچھو بولو ضحیٰ دا کی مانا چہرہ۔ یہ ہوئی میں پوچھنا چاہنا ہے کسے دنیا دی لوگوں دی کتاب جو ضحیٰ دا مانا چہرہ نہیں۔
وضحا فرمایا سونے جدو سورج نکلدا ہے نا چنگی طرح روشن ہو جاتا صبح 8 8:30 دا ٹائم ہوندا جنوں چاشت دا ٹائم کہندے نے فرمایا سونے محبوبہ اس ٹائم دی تیرے رب نو قسم واللیل اذا سجا تے اس ٹائم دی قسم ہے رات دی قسم ہے جدو رات دا اندھیرا چھا جاندا ادا مطلب پتہ کی قسم اٹھان دا قسم اٹھان دا مطلب مقصد ہے کہ دن تو بعد روشنی آوے تھی کی خیال اگلا دن نہیں ہونا کچھ ہی بولو سمجھ آ رہی بھی کوئی نہیں ہون رات پہ گئی ہے صبح دن چڑھنا ہے نا پورا ایمان ہے پورا یقین ہے ان جی اللہ فرماندے نے سونیا جے چاند دن تسی تہجد واسطے نہیں اٹھ سکے کی خیال تسی ہمیشہ ہی اٹھنا کوئی نہیں کی خیال تو اٹھ آج ہمیشہ ہی جبریل دور ہو جانا جیوے رات دن تو بعد رات آندی ہے اور رات آن کے یہ نہیں کیا کہ اگلا دن نہیں چڑھنا فرمایا سونا جیوے اگلا دن دا سورج روشن ہوئے گا یہ چاند تکلیفاں تو بعد اسی اگلی تواڈی زندگی اندر روشنی تے نور پیدا کرنا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا تے گل سنیو سٹھیالے والے اس سورت دے مضامین جو پہلا سبق میں دینا چاہنا قرآن نے پتہ کی کیا کہ جدو آسمان تو جبریل بھی نہیں آئے جدو پیغمبر کائنات 2-3 راتاں تہجد واسطے نہیں اٹھ سکے تو نبی پاک دے دل چ خیال آیا کہ تے آسمان والا رب میرے تو ناراض ہی نہ ہو گیا میرے بھائی جرا نوجوان فجر ٹائم ستا ہے فجر دی نماز نہیں زور دی نماز نہیں عصر دی نماز نہیں مغرب دی عشاء دی نماز نہیں انہوں سوچنا چاہیے تھا کہ دا رب ناراض نہیں ہو گیا نبی پاک صرف 2 یا 3 دن تہجد دی نماز واسطے نہیں اٹھے پریشانی لگی کہ میرا رب ناراض ہی نہ ہو گیا ہے اور چند دن آسمان تو جبریل نہیں آئے آپ پریشان ہوئے کہ رب ناراض نہ ہو گیا ہے تیرے تے غربتاں لچاریاں پریشانیاں بیماریاں آ گئی آج ہی رات سوچ لے کہ تے رب آسمان والا تیرے تے ناراض نہ ہو گیا ہوئے یہ رب آسمان تو وہی جیسی رحمت تے نعمت روک سکتا ہے اللہ تیرا رزق تے تیرے لیے خوشیاں بھی روک سکتا ہے پیغمبر کائنات رو تے فکر لگی میرا رب ناراض نہ ہو جائے حالانکہ میرا ایمان ہے 63 سالہ اندر میرے مصطفیٰ دا ایک گناہ بھی آسمان وال نہیں گیا ایک لمحہ بھی ایسا نہیں کہ جس کی وجہ تو آسمان والا رب ناراض ہویا لیکن نبی پاک نو فکر لگی ہے آج دے نوجوان نو فکر کیوں نہیں سر دے والا تو لے کے پاؤں دے ناخن تک اللہ دے رسول دی مخالفت کرنا بڑا ہی خوشیاں نال پھردا پیا بڑا خوش پھردا پیا دنیا دے میرے بھائی وقت آن والا ہے جے مصطفیٰ دنیا دے نہیں رہے تے دس رہنا کنے اچھی بولو تواڈے کول پنڈ قبرستان ہے گا نا ایتھوں دے لوگ جڑے زندہ سی قبراں تے گئے نے یہ دنیا دا نظام ختم ہو جانا ہے تے آسمان تو پھر قرآن آیا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا فرمایا سونے محبوبا تسی 2 دن تہجد 2 دن نماز تہجد واسطے نہیں اٹھ سکے پریشان ہو گئے ہو کہ تیرا رب ناراض نہ ہو گیا وے یا آسمان تو جبریل نہیں آئے پریشان ہو گئے ہو کہ تیرا رب ناراض نہیں ہویا کہ تیرا رب ناراض ہی نہ ہو گیا ہوئے فرمایا سونیا نہ تیرے رب نے تینوں چھوڑیا یہ نہ تیرا رب تیرے ناراض ہی ہویا ما ودعک ربک وما قلا حضرات زی وقار سورۃ الضحا دا پہلا سبق ہے وے اپنی زندگی اندر راتیاں تنہائیاں اندر بیٹھ کے سوچیا کر کہ تے آسمان والا رب ناراض تے نہیں مینوں نماز دی توفیق نہیں میں فجر ٹائم ستا رہنا ہے میں ظہر اثر ٹائم اپنے کاروبار اندر لگائیں میں مغرب عشاء مسجد نہیں آندا کتے اپنے دل دے کول چیک کریا کر اپنے ضمیر کولو فیصلہ لیا کر کتے آسمان والا رب ناراض تے نہیں ہو گیا جب مصطفیٰ 2 دن تہجد 2 دن تہجد واسطے نہ اٹھن تے پریشان ہو جانا میرے پیغمبر نو فکر لگی ہے کتے میرا رب ناراض نہیں اور جس نوجوان دیاں تنہائیاں نہ پاک ہو گئی نے جس نوجوان دی خلوت نواک ہو گئی ہے جڑا
شکاری بنیا ہے بازاراں دا پھردا ہے کسے دی عزت تے کسے دی بیٹے تے بہن دی عزت دا شکاری بن گیا ہے انہوں سوچنا چاہیے ہے کہ تیو دا رب ناراض تے نہیں ہو گیا یاد کر لے جس بندے کول دنیا کائنات دیاں ساریاں دولتاں ہونا او دے کول کوٹھیاں او دے کول کاراں او دے کول اولاد او دے کول جانور او دے کول زمین ہوے لیکن او دا رب ناراض ہے اللہ دی قسم دنیا تے فقیر تے مسکین اے بندہ جے یہ رب ناراض اس کو ٹھیک کرو چھاڑو یہ رب ناراض ہے تے دنیا دی کسے چیز تے دولت دی ضرورت کوئی نہیں قرآن اندہ والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا قرآن دی سورت ضحا دی ترتیب ہٹ کے میں جنا سیرت دی ترتیب لگانا چاہنا اس سورت اندر اللہ فرما دینے علم یجد کا یتیمن فآوا سونیا محبوبہ اسی چھڑنا ہوندہ تے تسی ماں دے پیٹ اندر سو ادھو چھوڑ جاندے سونیا محبوبہ سی چھڑنا ہوندہ تسی دنیا دے آئے ہو یتیم بن کے آئے ہو اسی ادھو چھوڑ جاندے فرمایا سونیا محبوبہ اگر اسی چھڑنا ہوندہ تے توڑی والدہ چھوڑ گئی ہے اسی بھی چھوڑ جاندے توڑا دادا چھوڑ گیا اسی بھی چھوڑ جاندے فرمایا سونیا چھڑنا ہوندہ تے اسی ہر موقع تے چھوڑ کے جاندے لیکن اسا ہر موقع تے ہر پہلو تے توڑا ساتھ دیتا ہے فرمایا سونیا جدو ویکھو نا تسی یتیم دنیا تے آئے سو علم یجد کا یتیمن فآوا سونیا اسا دونوں ٹکانا دیتا ہے اسا دونوں عزت دیتی ہے اسا دونوں شہرت دیتی ہے اسا دونوں مقام دیتا ہے ایڈا اونچا مقام دیتا ہے دنیا تے ایڈا اونچا مقام کسی دوسرے دا بنایا ہی کوئی نہیں علم یجد کا یتیمن فآوا میرے مصطفیٰ پیدا ہوئے نے تخیلات کے اندر جانا چاہنا ہے سیرت دا تے حدیث دیا کتاباں دا نچوڑ دسنا چاہنا ہے جدو مصطفیٰ پیدا ہوئے نے میرے آقا یتیمی دے عالم اندر دنیا کائنات تے آئے نے تے مانو فکرہ لگیا نے ہائے میرا عبداللہ یتیم بن کے آیا ہے میرا بیٹا یتیم آیا ہے تے میرے بیٹے نے خوشیاں دا راکھا کون بنے گا میرے بیٹے نو خوشیاں کون دے گا آمنا سوچ دیاں پہیاں نے دنیا تے باپ زندہ ہوئے تے پترانو کھلونے لے آگے دے دینے تاکہ بیٹا کھیل لوے تاکہ بیٹا خوشیاں تقسیم خوشی جنا خوش ہو جاتے خوشیاں منا لوے حضرت ماں دی آمنہ پریشان ہے آسمان والے رب نے ندا دیتی ہے فرمایا آمنہ کیوں پریشان ہو رہی ہے اللہ سونیا میرا یتیم لال انہوں کھیلن لی کون لے آگے دے گا انہوں کھلونے کون دوے گا اللہ فرماندے نے آمنہ پریشان کیوں نہیں ہے تیرے مصطفیٰ لئی تیرے سونے لال لی کھلونے دے انتظام اسی کرانگے دنیا تے کھلونے یا لکڑی دینے یا پلاسٹر تے لے لیندے اللہ فرماندے نے آمنہ پریشان نہ ہو تیرے یتیم لال واسطے اسی کھلونا آسمان دا چن بنا دوانگے فرمایا عالم یجد کا یتیمن فآوا حضرت ماں دی آمنہ رضی اللہ تعالی عنہ رضی حضرت ماں دی آمنہ سوچی پہ گیا نے کہ میرا لال پیدا ہویا ہے پتہ نہیں دنیا تے میرے لال دی نصیب تے مقدر کے ویدے بنن گے حضرات جی وقار اگلی گل تے غور کریا جے پتر پیدا ہو جانا تے باپ جنا پترانو سیر کران واسطے فیصلہ آباد یا پارکند لے جاندا ہے کوئی مری لے جاندہ ہے کوئی آزاد کشمیر لے جاندہ ہے کوئی ناران کا گان لے جاندہ ہے یا مکہ دے بچے طائف اندر چلے جاندے نے میرے مصطفیٰ علیہ السلام دنیا تے آئے نے تے ماں جی بڑیا پریشان ہے فرمایا آمنہ کیوں پریشان ہے فرمایا اللہ میرے یتیم دیا سیرہ کون کرائے گا فرمایا آمنہ پریشان نہ ہو تیرے یتیم نو سیر اسی کراوانگے اللہ طائف اندر فرمایا نہیں آزاد کشمیر فرمایا نہیں ناران تے کگان فرمایا نہیں فرمایا اسی تواڈے لال نو سیر کراواں تے جنت الفردوس دی کراواں گے ہاں ہاں صحیح فرمایا عالم یجد کا یتیم تھوڑا شور کم کر دو ماسٹر کھول دو ایک کو تھوڑی کھول دو سمجھ آنے چاہیے
علم یجد کا یتیمن فاوا فرمایا سونیا مبوباسی تو انو یتیمی دے عالم دے جگہ عطا فرمائی ہے. کل میرے وقتی میں بات اختصار دے نال ہے حضرت قاری ریاض مدنی سادہ بیان سنانا چاہنا تاکہ تسی توڑے پتہ چل جائے کہ شان مصطفیٰ کی ہے عظمت مصطفیٰ کی ہے. آج اللہ دی رحمن اپلکھے دور ہو جان گے اہل حدیث نبی دی شان بیان کر دینے آج سارے مغالطے دور ہو جان گے. آئیے میں اپنے موضوع لانا چاہنا علم یجد کا یتیمن فاوا فرمایا سونیا تسی یتیم سو تے اساں تانوں جگہ عطا فرمائی ہے. میرے مصطفیٰ علیہ السلام 4 سال اندر حضرت ماں جی حلیمہ دی بستی اندر رہ کے آئے نے واپس آئے نے آن کے مکے دے بازار اندر کھیل دے پے نے اور پاپ ہوندے تے بچے باپ نال لاڑ تے پیار کر دے نے. سٹھیالے دے نوجوانوں یہ دنیا تے باپ زندہ ہو اللہ دی قسم ایدیاں قدرہ کر لے ایدیاں جنا خدمتہ کر لے وگرنہ انہوں پوچھ جڑے باپ نو ملن واسطے سٹھیالے دے قبرستان اندر جاندے نے انہوں پوچھنا جڑے عیداں دے دن باپ نو ملن واسطے قبرستان جاندے نے جڑے خوشیاں دے موقع دے والدین نو ملن واسطے قبرستان جاندے نے. میرے مصطفیٰ گھر اندر آئے نے فرمایا اماں بچے بازار اندر کھیل دے تے باپ اندے تے لاڑ پہ کر دے نے میں محمد دا باپ کیتے نے مجبور ہو جاندیاں نے اپنے لال نو تیار کیتا ہے تے مکیوں سفر کر دے یسرب اندر چلے جاندیاں نے فرماندیاں نے آجا میں تینوں تیرے باپ نے ملاقاتہ کروا لیا ماں 6 سال دی عمر ہے میرے مصطفیٰ یسرب اندر چلے جاندے نے مدینے دا پرانا نام یسرب ہے. میرے مصطفیٰ یسرب اندر گئے نے تے فرمایا اماں میرے پاپا کتے نے ملاقات کراؤنا تے حضرت ماں جی آمنا این مدینے دے قبرستان اندر لے کے چلے جاندیاں نے آندیاں نے وے میرے لال آئی تیرے پاپا عبداللہ دی قبر ہے ادنا لاڑتے پیار کر لے. اور کائنات دے لوگوں ایتھے تسی نیٹ تے ویڈیو ویکھی ہوئے گی جنہاں سکولاں دی اندر استاد بھیجے نے پتر یا فیس لے کے آویں یا اپنے باپ نو لے کے آویں اور فیساں تے کوئی نہ کوئی دے دے گا لیکن باپ نہیں جے ملدا باپ دا رشتہ نہیں جے ملدا باپ دی محبت نہیں جے ملدی. فرمایا میرے لال آ تیرے پاپا دی قبر ہے آپ تخیلات دی دنیا اندر جانا کی منظر ہوئے گا. میرے مصطفیٰ دا اج 6 سال دی عمر ہے تے میرے آقا اپنے باپ دی قبر تے سینہ پہ رگڑ دے پے نے اپنے باپ دی سی قبر تے اپنے آپ نہ لاڑتے پیار پہ کر دکھا رہے نے. حضرات دی وقار گل اگے ٹورا میرے آقا حضرت آمنہ دے نال واپس مکے آ رہے نے تے جدوں مقام ابوا تے پہنچدیاں نے ادھر پیغام اجل آ جاندا ہے. اللہ فرماندے نے آمنہ تو دے باپ والوں پریشان ہوندی سی تے میں تے تیریاں تے ایدیاں وی جدائیاں کر دینیاں وا. تو دے باپ والوں پریشان ہے کہ باپ دنیا تو گیا یتیم ہے میرے فیصلے میں تینوں تیرے تو بھی یتیم کر دینا. حضرت ام آمنہ فرماندیاں نے اے جمع جی آمنہ دے آخری لمحات ہے موت دے لمحات آ جاندے نے تے ماں جو پیار پہ کر دی ہے سیرت ابن حشام دی صحیح لے گیا رہی سند صحیح سند نہیں تے ماں جو پیار پہ کر دی ہے لاڑ پہ کر دی ہے تے جناب ام آمن فرماندیاں نے نی ام آمن اینو باپ دا بھی پیار چاہی دائی اینو ماں دا بھی پیار چاہی دائی نی ام آمن اے دورا یتیمی اینو باپ دا بھی پیار چاہی دائی تے اے عبدالمطلب دی امانتی اینو عبدالمطلب دے حوالے پڑی جناب امانت دے طور تے پیش کر دائی تے حضرت ماں دی ام آمن فرماندیاں نے انج نبی پانو سینے تے لٹا کے تے دعاواں پہ کر دیاں نے اور کیڑی ماں دنیا تو جاوے تے اولاد دی سینے اندر محبت نہیں ہوندی. میری ماں آمنہ انج میرے لال نہ میرے پیغمبر نال پیار پہ کر رہی ہے تے واپس مرحوم یاد آئے نے فرماندے نے مکہ دور تے دور مدینہ تے خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی اج بات برابر ہوئی. ایک پردیسی ایک یتیم تے دوجا پردیسی رب نو معلوم حالاں
ویکھے پئی یتیم نبی وال انج یتیم ول ویندی ہے انج لاڑ پیار دے نال ویکھدی پئی ہے فرماندیاں نے ویکھنا آسان نصیب نہ ہویا تیرا بخت بلند ستارہ تے ویکھ نہ سکیا تیری صورت پیاری تیرا باپ پیارا حضرات دی وقار میرے آقا دی والدہ دنیا تو جدائیاں دے کے چلے جاندیاں نے اے سٹھیالے والیو بڑے بڑے رشتیاں دے مٹی پانی آسان ہے پیدا کن والے رب دی قسمیوں ماں دی قبر تے مٹی پانی بڑی مشکل ہے تے ہاتھ بھی 6 سال دے بچے دے ہون ہے تے ہووے بھی پردیس ہووے بھی ماں میں ایمن نال ہے اوتھے حوصلہ دین والا بھی کوئی نہیں اوتھے پیار تے لاڑ دین والا بھی کوئی نہیں 6 سال دے ننیاں منیاں ہاتھاں دے نال میرے آقا نے اپنی ماں نو قبر دے حوالے کر کے تے واپس مکے آ جاندے نے باپ بھی دنیا تے کوئی نہیں ماں بھی دنیا تے کوئی نہیں تے قرآن سچ آندا ہے الم یجد کا یتیمن آوا ایتھے جناب حضرت قاری الیاس مدنی صاحب جیسی سریلی آواز اندر کوئی ماں دی شان بیان کرے نا 70 سال دے بابے بھی رو پیندے نے 50 سال دے بزرگ بھی رو پیندے نے آمد نو نبی والا کے جاوا صحیح مسلم تے کتاب الجنائز حضرت ابو ہریرہ فرماندے نے ایک دن میرے آقا سفر کر دے با ابواد مقام تے پہنچ جاندے نے اینجے چھوٹی جی ٹیری ہے اس ٹیری تے جا کے میرے آقا اینا روئے نے بقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا اینا روئے نے اب کا من حولہ ہو بقا یبکی دا مانا خود رونا اب کا یبکی دا مانا خودوں کا نوروا دینا حدیث اندر دونوں لفظ ہے بقا رسول اللہ میرے آقا خود نہ روئے نے میرے آقا دے آنسو والوے کے نبی دے سارے یار رونا شروع کر دیندے نے آقا دے سارے صحابہ رونا شروع کر دیندے نے فرمایا سونے پھر نہ کیوں پہ رو رہے جے فرمایا میرے صحابہ یہ ڈیری عام نہیں جے یہ پتھر کوئی عام نہیں جے یہ مٹی کوئی عام نہیں جے یہ زمین دا ٹکڑا کوئی عام نہیں جے 6 سالاں دا آسان تے اپنی ماں نو الوداع کر کے گیا ہاں یہ تے میری اماں آمنہ دی قبر ہے صحابہ اندر ہے میرے مصطفیٰ بڑھاپے اندر ہے بارسی رنگال لکھ دینے ہونے تو بارسی اندر ہے میرے آقا دی وفات والا سال ہے آقا قبر تے بیٹھ کے اینا روئے رو رو کے قریب صاحب صحابہ نو بھی روا دیتا ہے کیوں روئے نے اے ماں جی بہار دنیا تے کوئی نہیں اے باپ دیا پیار تے رشتہ دنیا تے کوئی نہیں حضرات دی وقار گل سننا اللہ فرمان دے نے عالم یجد کا یتیمن فآوا سونیا محبوبہ تسی یتیم سو تے ایسا تو انو ٹکانا دیتا تینو تے منو پیغام مل گیا اور یتیمی آ جائے اللہ دیا رحمتہ تے اللہ دے جناب اللہ دی رحمت تو کدی نہ امید نہیں ہوئی دا ماشاءاللہ جی ساڑی جماعت دے عظیم خطیب میرے محبوب خطیب فضیلت الشیخ جناب حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب تشریف لے آئے نے انشاءاللہ 12:05 منٹ تقریر شروع ہو جائے اللہ فرماندے نے عالم یجد کا یتیمن فآوا سونیا تسی یتیم سو تے جگہ کنے دیتی ہے آگے نا تو کھا دے گے سٹیالے ادھر میرے وال تکو نا عالم یجد کا یتیمن فآوا نبی پاک دنیا تے یتیم آئے سی تے نبی نو جگہ کنے دیتی ہے نہ بولیو فرمایا علم یجد کا یتیمن فآوا سونیا محبوبہ تسی یتیم سو اسا تواڈی دیکھ بھال کیتی ہے اسا تانوں عزت عطا فرمائیاں اسا تانوں شان عطا فرمائیاں اس صورت دے اندر اللہ فرماندے نے سونیا محبوبہ اپنی یتیمی دے وقت نو یاد کریا جے اگر تواڈے کول کوئی یتیم آ جائے تے اونوں جھڑکا نہ ماریا جے اونوں اپنے در تو نہ دھتکاریا جے سونیا تسی اپنی یتیمی ول ویکھ کے
یتیماں نال پیار کریا جائے میرے آقا فرماندے نے روئے زمین دا بہترین کارو نہیں جنہوں ٹیل تے پتھر تے اے سی لگے ہونا ہے سٹھیارے والیوں روئے زمین دا بہترین کار ہے کوٹھیاں تے بنگلے نہیں جائے اللہ دی قسم ہے نبی پاک دی عدالت دے ذریعے فیصلہ ہے روئے زمین دا بہترین کار ہوئے پاویں ککھاں دی کلی ہے او دے اندر یتیم ہے تے یتیم دی کفالت ہے آقا فرماندے نے روئے زمین تے سب نال بہترین گھر ہوئے جس گھر اندر یتیم دی کفالت ہوندی ہوئے یہ سیرت سنن دا مقصد یہ نہیں کہ یتیماں دے نال بھراواں والے ویر کٹنے بھراواں دی دشمنیاں یتیماں نال پالنیاں اساں ویکھیا ہے ویر فوت ہو جائے نا بھرا فوت ہو جائے نا تے دوجے برا جنازیاں دے ڈرامے کر دینے پتراں دے سراں دے ہاتھ رکھ دینے پتر نہ رو اسی تواڈے بابا تیو نہ رو اسی تواڈے بابا پیدا کرن والے دی قسم انج منٹاں اندر بدل جاندے ہی انہاں یتیم دھیاں دے رشتے کرنے تے دور ہے انہاں یتیم دھیاں دے رشتے لیندے بھی کوئی نہیں جے انہاں دے جہیز دے انتظام بھی نہیں جے کر دے سیرت النبی دا پہلا سبق ہے میرے آقا دنیا تے یتیم بن کے آئے نے تے آقا نے یتیماں نال بڑا پیار کیتا میرے مصطفیٰ نے یتیماں نال بڑی محبت کیتی ہے گلاں بڑیاں اگلے مجنہ عنوان ول جانا چاہنا اللہ فرماندے نے سونیا محبوبہ سورت زحا دا دوسرا مضمون ہے سونیا محبوبہ تسی فقیر سو تواڈے تے غربت بڑی سی اساں تانوں غنی فرما دیتا ووجدک عائلا فاغنا سونیا تسی غریب بڑے سو میں اس کتاب جامع ترمذی دا کتاب زہد پڑھنا چاہنا اماں جی عائشہ فرماندیاں نے کائنات دے لوگو ساڈے گھر اندر انج دے وی دن آئے نے کدی دو مہینے چولہے تے اگ نہیں سی چلدی اوے سٹھیالے والیا تو چنگا کھانا تے پھر رب دا شکرا بن گیا صبح چنگا کھانا دوپہر چنگا کھانا لاکھ روپے دے موبائل نہیں پھردا مہنگے سوٹ پائی پھردا وا تیری زبان تو جدوں وی بول نکلدے نے رب تے شکوے کردا ہی نکلدا اماں جی عائشہ فرماندیاں نے کائنات دے لوگو اسی دو مہینے اندر یا دودھ تے گزارا کر دے یا کھجوراں تے گزارا کر دے ساڈے گھر اندر تے روٹی بھی نہیں سی پکدی ساڈے گھر تے سالن بھی نہیں سی پکدا شادی دا موقع میں تے پیغام دینا چاہنا شادی تو بعد انسان تے غربتاں بھی آ جاندیاں نے شادی تو بعد انسان تے لچاریاں بھی آ جاندیاں نے شادی تو بعد انسان دا مال کم بھی ہو جاندا ہے یہ ازمائش دے طور تے آندا لیکن اس تو بعد اللہ غنی بھی کردا لیکن اس ازمائش دا موقع دے جے دلہا تیو بھی سن لے جے دلہن تیو بھی سن لے طلاقاں نہیں دے دیاں طلاقاں نہیں لئی دیاں گھر نہیں ہو جاڑی دے گھران دے فسر فسادات پیدا نہیں کری دے واہ نبی دیو بیویو جنہ نبی نال دو مہینے بغیر کھانے تے بھی گزارے کیتے نے حتیٰ یہ ماں جی اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن میرے مصطفیٰ کر اندر آئے نے آقا دا پیڑ مبارک کافی اندر ہے تے جیڑیاں وفادار بیویاں ہوندیاں او تے چہراں دے جناب شوہراں دے چہریاں تو حالت کفیہ پڑھ لیندیاں نے اماں دی عائشہ فرماندیاں نے مینوں پتہ لگا کہ نبی پاک نو بھوک بڑی لگی ہے تے میرے آقا نے فرمایا نہیں عائشہ گھر اندر کوئی کھانا تے پیش کرو نا اماں جی فرماندیاں نے میں پتہ کر دیاں گھر اندر تلاشی رہی ہے تے کچھ بھی نہیں ملیا نو گھر تے نواں گھر تے پیغام بھیجیا کسے گھر اندر بھی کچھ موجود نہیں میری ماں فرماندیاں نے آقا گھروں باہر نکل گیا پریشانی دے عالم اندر جڑیاں وفادار بیویاں ہوندیاں او شوہراں دیاں پریشانیاں برداشت نہیں جے کردیاں میرے آقا مسجد اندر آئے نے آن کے نماز پڑھی ہے اس دوران سیدنا عثمان کر اندر آئے نے آن کے دستک دیتی ہے فرمایا اماں جی دسو نبی پاک کتے نے فرمایا عثمان تینوں نبی پاک دے بارے کی دسا اج اللہ دے نبی آئے نے تے گھر اندر کھانا کوئی نہیں تے پریشان ہو کے کرو نکل گئے نے کرو چلے گئے نے تے مسجد اندر ہون گے حضرت عثمان اندر نے فرمایا ماں جی اگر یہ حالت کفیت ہے تسی عبد الرحمن بن عوف نو یاد کر دے تسی سخی عثمان نو یاد کر دے اسا دے اپنا تن من نبی تے قربان کر دیندے حضرت ماں جی عائشہ دی گل سنی ہے عثمان گھر اندر گئے نے راشن لے آئے کھانا پکیا لے کے انج میری ماں دے گھر اندر لے کے آئے نے میرے مصطفیٰ آ جاندے نے آن کے ویکھیا کھانے دی خوشبوواں پہ آ رہیاں نے آقا فرماندے نے عائشہ کھانا کتوں آیا
فرمایا سونے محبوبہ اے پوچھو بھلا کدھروں کھانا آیا ہوئے گا؟ فرمایا نہیں عائشہ یا عبد الرحمن بن عوف دے گیا ہوئے گا یا میرا سخی عثمان دے گیا ہوئے گا۔ فرمایا ہاں سخی عثمان دے کے آیا۔ آقا فرماندے نے نہیں عائشہ بھلا تو عثمان نو کیوں تنگ کیتا ہے؟ کیڑا موقع جدو عثمان نے سن تعاون نہیں کیتا اور ساری کائنات دیاں دولتاں عثمان دے سکھانے تو وار دواں اور کالی زبان والیا اپنی زبان گندی کردا ہے، اپنی جہنم دا رستہ آسان کردا ہے۔ میرے عثمان دا کھانا میں دنیا دے مہنگے ترین ریسٹورنٹ دے کھانے نو عثمان دے سکھانے تو وار دواں۔ اما جی عائشہ فرماندیاں نے اج میرے مصطفیٰ عثمان دا آیا ہوا کھانا ایک ایک لقمہ توڑ دینے نظرہ عثمان وال چکی جا رہے نے۔ فرماندے نے اللہم انی رضیت عن عثمان فرض عنہ، اللہ فرش تے بیٹا تیرا محمد عثمان تے راضی ہو، فرش تے بیٹا تم ہی عثمان تے راضی ہو جا۔ زندہ باد نہ انہیں تانگ کرو بچارے ستے پریشان ہو جان گے۔ صحابہ دے معاملے جی ستے رہو کوئی گل نہیں خیال ہے۔ پتہ چلیا کہ مصطفیٰ دے گھر دا غربت اتنی پریشانی ہے۔ اتھوں میں اپنے موضوع دا دوسرا سبق دینا چاہنا تو صاحب ویکھیا نے تھوڑی جی مہنگائی ہوئی ہے، لوگوں نے پتراں نوں نہراں وچ سٹ دیتا، کسی نے گلا کٹ دیتا، کسی نے خودکشی کر لی۔ اور کملیا تو اپنے نبی دی زندگی وال تے ویکھ، جس نبی دے گھر اندر 2 مہینے کھانا نہ پکیا، جس نبی دے گھر اندر 2 مہینے چولہے جگ نہ چلی، اللہ فرماندے نے پریشان ہے سورۃ ضحیٰ پڑھ، سورۃ ضحیٰ دی تلاوت ترجمہ تفسیر پڑھیا کر، تینوں زندگی گزارنے کا طریقہ مل جائے گا۔ پھر وہی مصطفیٰ ہے، اتنا مال آیا غزوہ بنی مستلق دے وچوں 6000 دے قریب بکریاں آئیں۔ خیبر دا مال غنیمت ملیا، کیوں ملیا؟ فرمایا سونیا ایک غربت لاچاری دی زندگی تھوڑا جا وقت ہوندا ہے، اس تو بعد تنگی تو بعد آسمان والا رب آسانی پیدا کردا ہی کردا ہے۔ تنگی سی مکے والے دین نہیں سی سوندے، آسانی آئی ہے تے امیر معاویہ علم چک کے بر اعظم افریقہ تک پہنچ گیا۔ سیدھے تک حضرت عمر دے دور چاہی حکومت۔ فرمایا وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا، فرمایا سونیا محبوبہ تسی فقیر سو اساں تانوں گنی کیتا، تسی فقیر سو اساں تانوں گنی۔ فرمایا 2 موضوع رہ گئے نے، اگلی گل توجہ فرمایا جے میرے اترے محبوب پیغمبر جناب محمد، اچھی بولا جناب محمد صلی اللہ علیہ وسلم، قرآن دا والا سوف یعطیک ربک فترضی، سونیا پریشان نہ ہویا کر، تیرا رب اینا دے گا اینا نوازے گا حتیٰ کہ تینوں راضی کر دے گا، تینوں خوش کر دے گا۔ حضرات زیوکر رب نے کیویں راضی کیتا؟ فرمایا سونیا یتیم سو اساں تانوں جگہ دیتی، تہاڈا دجنا والدہ نے پالیا، پھر دادے نے پالیا، پھر سردار ابو طالب نے پالیا، پھر مصطفیٰ دی پرورش ہوندی آقا جوان ہوئے نے تے سیدہ خدیجہ نے سارا مال نبی واسطے قربان کر دیتا۔ سونیا محبوبہ پھر اسا تانوں صدیق دے کے راضی کر لیا، سونیا محبوبہ پھر اسا عمر دے کے راضی کیتا، پھر عثمان دے کے راضی کیتا، پھر علی جیسا بہادر دے کے راضی کیتا، سونیا فتح جناب ہجرت و باپ بدر دی فتح دے کے راضی کیتا، احد جناب دیگر جنگاں دی فتح دے کے راضی فرمایا۔ فرمایا والا سوف یعطیک ربک فترضی، فرمایا سونیا محبوبہ اسا تانوں ان قریب اینا راضی کران گے، اینا نوازاں گے تسی راضی ہو جاؤ گے۔ سٹیالے والیو واحد رشتہ نبی پاک دا تے ساڈا ہے، صحیح مسلم دی روایت سنیا جے، شاید تیرا میرا ایمان جنا جوش اندر آ جائے، شاید تیرے میرے ایمان اندر نبی پاک دی زیادہ محبت پیدا ہو جائے نا۔ رب کعبہ دی قسم ہے میرے مصطفیٰ دی خوشی دنیا دے مال و متاع اندر نہیں، میرے پیغمبر دی رضا دنیا دے عہدے اندر نہیں۔ صحیح مسلم اندر میرے آقا نماز عشاء تو بعد ہے تہجد دی نماز شروع کر دیتی ہے، عشاء تو بعد
فجر تو پہلو تہجد دا ٹائم ہے، ہن بھی تہجد دا ٹائم جدوں دل کرے پڑھ سکتے جو. اینو تراویح کہندے نے، اینو قیام اللیل کہندے نے، تہجد کہندے نے. عشاء دی نماز پڑھن تو بعد جدوں مرضی نفل پڑھو گے وہ تہجد دی نماز. نبی پاک کدی عشاء تو بعد بھی پڑھ دے، کدی ادھی رات پڑھ دے، کدی سو کے اخیر رات پڑھیا کر دے. یہ تینوں طریقے نبی پاک تو ثابت ہے. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، اچھی پڑھو درود جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تہجد دی نماز شروع کی دی ہے. اینج قیام اندر گئے نے تے ایک آیہ بار بار پڑھی جا رہے نے، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. یہ مطلب ہے اللہ محمد تیرے سامنے قیدی بن کے کھلو کے دعا کر دے، تو سٹھیالے والے نو معاف کر دے، بندے تیرے نے جے عذاب دوے تے تینوں پوچھن والا کوئی نہیں ہو. اور کائنات دے لوگو اج تو 1400 سال پہلوں تیرے میرے واسطے نبی پاک روئے نے. مینوں انج دا پاپ نظر کوئی نہیں جی آیا جڑا ساری رات اولاد واسطے رویا ہے. انج دی ماں نظر کوئی نہیں جی آئی جڑی ساری رات اولاد واسطے روئی ہوئے. انج میرے آقا روئی جا رہے نے. آسمان والے رب نے بلایا، فرمایا یا جبریل، جی اللہ دی حکم کی ہے. فرمایا اذهب الى محمد، جاؤ مدینے اندر جا کے محمد صلی اللہ علیہ وسلم پوچھو ماں یبکی کا یا رسول اللہ سونے کیوں رو رہے جے. اور میں نے دوستو رب نبی پاک دے دل دی خیالات جاندا کہ نہیں جاندا؟ کیوں جبریل نو بھیجیا؟ رب دے مصطفیٰ دے دل دے خیالات بھی جاندا ہے. اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم، جاؤ کیوں؟ فرمایا کہ تے امت لوگ یہ نہ سمجھن کہ نبی پاک روندے سی تے اپنے واسطے میں نبی پاک دی زبان چو لفظ کڑوا دواں نکلوا دواں تاکہ امت نو پتا چل جائے دنیا تے کوئی وفادار ہے تے محمد رسول اللہ وفادار ہے. فرمایا ما یبکی کا یا رسول اللہ، سونیا محبوبہ کیوں نہ رو رہے جے؟ میرے آقا انجام جنا نماز تو فارغ ہوئے. فرمایا اللہم امتی امتی. جبریل میں اپنے واسطے تے نہیں رو، میں تے اپنی امت واسطے روندا پیا وا. حضرت جبریل واپس گئے نے. فرمایا اللہ سونیا تہاڈا محبوب اپنے لیے نہیں رو رہا، تہاڈا محبوب تے اپنی امت دے غم اندر رو رہا. فرمایا جا پھر جا کے کہہ دے انا سنرضیکا فی امتکا ولا نسوکا. فرمایا سونیا رونا بس کر دو، قیامت دا دن ہوئے گا جویں اپنی امت دے بارے کہو گے من کے امت نو جنت دا وارث بنا دواں گا. نبی دی رضا تیری میری بخشش، نبی دی خوشی تیری میری بخشش. پیغمبر نے آپ غربت دی زندگی گزاری، لچاری دی زندگی گزاری تے رات نو قیدی بن کے جدوں بھی منگیا تیرے میرے واسطے مغفرت بخشش منگی ہے. کدی لطف تے لے نہ رات سون لگیا کہ جو بھی تیرا نام لیٹ گیا سوچی پا جا کہ آج تو 1450 سال پہلو مصطفیٰ میرے واسطے روندا رہا. آج تو 1450 سال پہلو دنیا دے میرے مصطفیٰ ساڑھے واسطے روندے رہے نے. حضرات محبت دا جواب محبت ہوندا، وفا دا جواب وفا ہویا کردا. میرے مصطفیٰ دنیا دے آئے نے تے محمد دا غم لے کے آئے نے. آخری اپنی موضوع والجامع تے بعد 5-7 منٹ ختم کرا. میرے ذمہ عنوان لگایا سی وفات النبی. قرآن اندہ وللآخرۃ خیر لک من الاولی. تھوڑی جی آواز کھولیا جائے، وللآخرۃ خیر لک من الاولی. فرمایا سونی محبوبہ تہاڈی اگلی زندگی تہاڈے واسطے بہترین نمونہ. سٹھیالے والیو جے دنیا تے میرے مصطفیٰ نہیں رہے، رہنا تو میں بھی کوئی نہیں ہوں. جے دنیا تے نبی پاک جیسی عظیم ہستی نہیں رہی، رہنا تو میں بھی کوئی نہیں ہوں. دنیا تے وفات النبی جیسا کوئی صدمہ آیا ہی کوئی نہیں تے نہ قیامت دی تو درو دیوار تک آئے گا. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ میرے آقا فرماتے نے اے میرے معاذ دیاری فرماؤنا یا رسول اللہ کس طرف جانا؟ فرمایا معاذ میں تو انہوں یمن دا گورنر بنانا چاہنا. یمن دے 2 گورنر ہے، ایک حضرت ابو موسیٰ اشعری ہے، دوسرا جناب حضرت معاذ بن جبل ہے. اینج معاذ نے سامان بنیا ہے، رات تیاری فرمائی ہے، دن چڑھیا تے میرے مصطفیٰ دی خدمت اندر آ جاندے نے. اندر سونیا محبوبہ اجازت دیو تے میں یمن وال چلا جاواں. اینج میرے پیغمبر دی سنت مبارکہ آقا اپنے سفیراں نو اپنے گورنراں
اپنے مہمانوں نو مدینے باہر ودیا کر کے آیا کرتے ہیں تے میرے آقا فرماندے نے معاذ چل میں مدینے باہر تینوں چھوڑ کے آوانا این معاذ سواری تے سوارے میرے آقا فرماندے نے یا معاذ عسى اللہ تلقانی بعد عامی ھذا اے میرے معاذ ہو سکتا ہے تیری میری سے سال تو بعد ملاقات ہی نہ ہوئے آخری سال ہوئے انت مرب قبری و مسجدی ھذا اے میرے معاذ ہو سکتا تو مدینے آویں تینوں میرا چہرہ نظر نہ آوے معاذ تو مدینے آویں آن کے مسجد اندر تلاش تے کرے تینوں مسجد تے ملے گی لیکن مسجد والے چہرہ نظر نہیں آئے گا انت مرب قبری یا میری قبر تے کولوں دی گزرے گا المجرہ مسلم پڑھ دیجئے یا وفات النبی امام نسائی دی پڑھ دیجئے فابقا معاذ جشن لفراق رسول اللہ جشن لفراق رسول اللہ حضرت معاذ بن جبل آقا دی جدائی اندر انہا روئے نے جاشا اندہ مانا بڑے تکلف نہ روئے نے جاشا اندہ مانا بڑے بچیوں دی طرح روئے نے بڑے پھوٹ پھوٹ کے رونا شروع کر دیتا ہے فرمایا سونے محبوبہ معاذ دا دل نہیں کرتا کہ مدینہ چھڑ کے تے یمن چلا جاواں سونے جڑی زندگی دی آخری دن ہے تہاڈی خدمت اندر گزارنا چاہنا تہاڈی زیارت اندر گزارنا چاہنا ہے حضرت معاذ الامر فوق الادب آقا دا حکم من کے اج مدینے باہر نکل دینے تے مڑ مڑ کے نبی دے چہرے وال ویکھ رہے نے اوے معاذ تک لا نبی دا چہرہ واقعہ دن جدوں واپس آئے گا تینوں نبی دا چہرہ نظر نہیں دے آنا میرے معاذ یمن چلے جاندے نے یمن تو بعد واپس آئے نے مدینے دے بازاراں دا چکر لگا رہے نے اوے معاذ کی لبدا پیا ہے او معاذ کی تلاش کر رہا وا فرمایا میرے محبوب کتھے نے اپنی سرکار دی زیارت کرنا چاہنا وا دسواں والیاں دسیا معاذ تانوں نبی پاک نظر نہیں آن گے آؤ نبی دے روضہ مبارک تے آؤ حضرت عائشہ دے حجرے تے لے چلیے اوتھے نبی پاک دی قبر ہے حضرت معاذ قبر تے آن کے روئے فرمایا سونیاں تسی سچ فرمایا سی جدوں معاذ واپس آئے گا تیریاں میریاں ملاقاتاں نہیں ہون گیاں سفر دے آخری دن اندر میرے تیرے محبوب پیغمبر انج بقیع دے قبرستان جو واپس آ رہے نے گھر اندر آئے نے تے آن کے ویکھیا حضرت ماں دی عائشہ نے سر تے پٹی بنی ہے آقا دے سر اندر بھی درد ہے آقا فرماندے نے واہ راسا اماں دی فرماندیاں نے واہ راسا آقا فرماندے نے عائشہ میرا دل پیا تے میرا سر درد کر رہا وا اماں فرماندیاں نے سونیا میرا بھی سر درد کر رہا حضرت شیخ صاحب موجود ہے سیرت پڑھ لے جڑی حالت میرے آقا دی سی اوہ حالت ماں دی عائشہ دی ہوندی سی کہ آقا خوش ہوندے سی حضرت ماں دی عائشہ بھی خوش ہوندیاں سی کہ آقا غمی اندر ہوندے سن ماں دی عائشہ بھی غمی اندر ہوندیاں سن اماں دی فرماندیاں نے سونیا محبوبہ واہ راسا میرا بھی سر بڑا درد کر رہا ہے کہ حضرت پیار اندر آئے نے فرمایا لو متی قبلی لغسلتکی وکفنتکی وصلیت علیکی ودفنتکی عائشہ کہ میری زندگی اندر فوت ہو گئی تینوں غسل بھی آپ دواں گا تینوں کفن بھی آپ دواں گا تینوں قبر اندر بھی آپ اتاراں گا تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا ماں دی عائشہ فرماندی نے سونیا پنجویں گل بھی دسونا فرمایا عائشہ پنجویں گل کیڑی ہے فرمایا سونیا یہ بھی دس دینا کہ پنجویں تھان تے تہاڈی جگہ تے بیوی بھی لے کے آواں عائشہ نو کون دسے عائشہ تو تے پیار کر رہی ہے عائشہ نو کون دسے عائشہ تو نبی دی شادی دی گل کر رہی ہے یہ 13-14 دن تو بعد جنت دا دلہا بنن والا یہ جنت دیاں حوراں دا شور بنن والا عائشہ تینوں کون سمجھاوے تو تے دنیا تے بیوہ ہو جائے گی عائشہ تینوں کون سمجھاوے تیرا تے محبوب جدائیاں دے جائے گا حضرات گل بڑی لمبی ہے میرے مصطفیٰ دی وفات دا دن ہے 12 ربیع الاول سوار دا دن ہے فجر دا ٹائم ہے میرے مصطفیٰ دے یار نماز پڑھنے پہنے حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز واسطے انج صحابہ اکرام نو لے کے کھڑے ہوئے نے اماں دی عائشہ فرماندیاں نے فجر دی نماز تو پہلو دا ٹائم ہے آقا فرماندے نے عائشہ اج میرا دل کر رہا وا اپنے یاراں نو نماز پڑھدیاں ویکھ لواں اپنے صحابیاں نو نماز پڑھدیاں ویکھ لواں اماں دی عائشہ فرماندیاں نے انج میں دروازہ کھولیا انج کھڑکی کھولی تے نبی دا چہرہ انج مسجد نبی اندر آ گیا تے میرا دوسرا بھائی بیٹھا تے نوٹ کر لے میرے نزدیک محبت مصطفیٰ میں آنا میرے نبی دا حسن ہے جدو مسجد نبی اندر
آقا دا چہرہ آیا نا، دو روایتاں، ایک فتح الباری ایک صحیح بخاری. جدوں اج نبی دا چہرہ مسجد آیا، صحابہ کہندے نے نبی دے چہرے دی وجہ تو پوری دی پوری مسجد نبی روشن ہو جاندی ہے. حضرت انس کہندے نے میں پچھوں وضو کر کے آ رہا سا تے میں آن کے کھڑکی تے نظر پئی تے مینوں انج لگا جویں راحل چنج قرآن کھلیا ہے تے قرآن دا ورقہ چمک رہا دمک رہا ہے تے بڑا روشن ہے. فرماندے نے میرے مصطفیٰ دا چہرہ قرآن دے ورقے دی طرح روشنی پھیلا رہا. بڑا خوبصورت چہرہ، بڑا خوبصورت چہرہ. حالانکہ بیماریاں رنگ کالے پیلے ہو جاندے نے، رنگ بدل جاندے نے، لیکن حضرت انس فرماندے ہیں نبی پاک دا چہرہ چمکا دمکا پہ مار رہا ہے تے صحابہ کرام نے نماز چھڈی ہے کیونکہ یہ شروع کیتی نہیں سی. نبی دی زیارت کر رہے نے، زیارت ہوئی ہے، فرمایا عائشہ کھڑکی بند کر دے، صحابہ نو نماز پڑھنا ہے. صحابہ نماز پڑھی ہے. میرے تیرے محبوب پیغمبر جناب محمد، آواز نہیں ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی چار پائی تے لیٹے نے. سیدنا صدیق آئے نے آن کے زیارت کی دی ہے. میرے نبی دا چہرہ تر و تازہ چمک رہا ہے. فرمایا سونے محبوبہ اجازت دیو میں ہونے مقام سنتے جاواں گا، فوراں جلدی واپس آ جاواں گا. میرے مصطفیٰ فرماندے نے صدیق چلا جا، ہو سکتا ہے زندگی وفا کوئی نہ کرے. صدیق چلے گئے نے. میرے مصطفیٰ دے مول مبارک آ جاندی ہے. حضرت صدیق نو خبر ملی ہے، واپس حجرے اندر آئے نے. آن کے نبی پاک دے چہرے دی زیارت فرمائی ہے. زیارت فرمائی، فرماتے واہ خلیلہ واہ نبیہ واہ صفیہ، اے میرے خلیل، اے میرے اللہ دے پسندیدہ نبی، اللہ دے چنیدہ نبی، تسی تے اللہ دی دعوت لبیک کہہ لیا جے. لا یجمع اللہ علیک موتتین، عمل موتت اللہ دی کتبت علیک فقد متہا. فرمایا سونیا جڑیاں تواڈے تے جڑی موت آنی سی او آ چکی ہے، ہن تواڈے تے دوسری موت نہیں آن گی. پھر نبی پاک دے صحابہ نبی پاک نو دفنا دیتا. لمبا قصہ ہے لیکن ایک نقطے دی گل سنو. حضرت صحابہ کہندے نے اسی ماں جی فاطمہ دے کول آئے ہیں تے اماں جی فرماندیاں نے یا باتا یا باتا من جنت الفردوس ماوا. ابو جی تسی تے اللہ دی آواز نو پکار نو قبول کر کے جنت الفردوس دا وارث بن چکے ہو. تسی تے کتھے پہنچ گئے ہو؟ جنت الفردوس اندر. دنیا دے صرف میرا مسلک ہے کہ میرے مصطفیٰ کتھے نے. اچھی بولو. لو جی سارے دلائل دا نچوڑ پتہ کی ہے؟ بندہ فوت ہو جائے او دا جسم قبر اندر ستا ہوندا، جسم قبر چ روح نکل جاندی ہے. جے بندہ نیک ہے روح جنت چل گئی ہے، جے بندہ بد ہے تو او دی روح جہنم چ چل گئی. جسم دونوں دا قبر اندر. جے نیک ہے تو جسم قبر چ ستا، جے بد ہے تو انہوں قبر چ عذاب ہو رہا، جسم نو بھی عذاب ہو رہا، جہنم چ روح نو بھی عذاب ہو رہا. لیکن روح زمین تے تین ہستیاں ایسیاں نے جنہ دا جسم بھی جنت اندر ہے تو جنہ دی روح بھی جنت اندر. تین ہستیاں صرف ایسیاں، ایک میرے مصطفیٰ دی، ایک صدیق عمر دی. ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. جتھے نبی پاک لیٹے نے مدینے اندر اس ٹکڑے نو اللہ نے جنت دا ٹکڑا بنا دیتا. میرے مصطفیٰ تے صدیق اکبر صدیق عمر انہاں دے جسم بھی جنت اندر ہے، انہاں دی روح بھی جنت اندر ہے. یار زندہ سب باقی رہی انشاءاللہ. پھر آج تو پتہ نہیں پائی فروغ نے کیڑا بدلا لیا. 8 نومبر بروز بدھ با نماز عشاء اپنی دوسری مسجد جامعہ مسجد عروہ علی حدیث دے اندر سیرت امام علی حدیث صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے، جس دے اندر شہباز خطابت للکار شہیر جناب حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب اور وکیل صحابہ مجاہد ختم نبوت جناب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب شیر ربانی جانشین یزدانی ولی کامل جناب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب مداح صحابہ جناب حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب انشاءاللہ العزیز خطابات ارشاد فرمان گے. میری باری ہوئے گی، میں بھی انشاءاللہ پہلا بیان کرا. فیصل صاحب فرما رہے ہیں اگر کسی دے کولو بیٹی یا بیٹا لے لیا جائے ویسے خدمت واسطے تو او دی وراثت جو حصے دار ہون گے کہ نہیں ہون گے. پہلی بات یہ وے کہ
ساڈے مفتیان کرام بیٹے بیٹے نو لین دے حق اندر نہیں. جڑے جدید محقق مسل کی علماء ہے نا وہ کہندے نے بیٹی یا بیٹا کسے دے کولو لے پالک نہیں لینا چاہیدا. یہ لے کے پتہ کی کہندے آ لے ربا تو نہیں دتا تے میں کسے دے کولو لے لیا. انسان صبر کرے. دوسری بات اگر کوئی لے لیندا ہے بطور خدمت جویں حضرت انس نے نبی پاک دی خدمت کی ہے حضرت زید نے نبی پاک دی خدمت کی ہے پھر او دی ولدیت جڑی ہے وہ پہلے باپ دے نام ہی رہنی ہے. یعنی کہ جس باپ دے کولو وہ لیا گیا وا او دا ہی نام بے فارم تے یا شناختی کارڈ تے او دا ہی نام لکھنا ہے. رہا مسئلہ وراثت دا وراثت اندر او دی پہلی وراثت جڑی ہے نا پہلے باپ اندر ہی او دا حق ہے وراثت دا. یہ باپ بطور خدمت دی وجہ تو کوئی انہوں تحفہ تحائف دے دوے یا اپنے وصیت دے تیسرے حصے دے وچوں دے دوے تے فابہا بہتر ہے. اگر نہیں دیندا وہ تے شریعت نے فرض نہیں کیتا لیکن خدمت کرائیے دینا چاہیے. وراثت دا یا اصل ولدیت دا تعلق او دے نال ہی ہے جدے چوں بچہ پیدا ہوئے گا.